آقا فرماتے نے کائنات دے لوکو اور دنیا والیو قبر دی فکر کریا کرو، قبر دی فکر کریا کرو، کیونکہ ساریاں کاٹیاں چوں اوکھی کاٹی قبر دی ہے۔ جیڑا ایدے چو لنگ گیا او اگے بھی لنگ گیا، جیڑا ایتھے پڑیا گیا او اگے بھی پڑیا گیا، ہائے ہائے او اگے بھی پڑیا گیا۔ گل سنی نا یار، گل سنی نا مان کری، جس اولاد تے وفا دی امید رکھنے نا اے بھی او تو دنیا چٹر جائیں تے اولاد نہیں آندی۔ اوے اسا اپنے باپ نو نہیں جان دینا، بلکہ اولاد بھی آندی اور جلدی کرو لیٹ ہو رہی ہے۔ ابا جی بھی کہنا بھول جاندے نے نو میت نو جلدی قبر چ لے جاؤ نا، اے دے چ بدبواں دے ہلے نہ آن لگ جان۔ اس اولاد تے بھی مان نہ کر، اس جائیداد تے بھی مان نہ کر، اس دولت تے عہدے تے طاقت تے بھی مان نہ کرنا، نہ مان کریا کر۔ اللہ سیال کوٹ دا واقعہ اور لوگوں سیال کوٹ دا واقعہ ایک مولوی صاحب دی زبان چو سنیا میں، اللہ مولوی جی بیان کرتے ہیں۔ آدھر میں ایک جگہ تے خطیب سا، اتھے نماز پڑھاندا سا، نالے جمعہ پڑھاندا سا۔ میرا نمازی سی ایک بڑا خرباں پتی، ارباں پتی بڑی رب نے دولت عطا کی تھی۔ آویکنا میں تینوں اولاد دی گل سنا لگا، اللہ مضمون بڑا لمبے میں وقت دی اجازت نہیں دے رہا، سبحان اللہ گل سنیا جے ذرا۔ اے مولوی عری بیان کر دینے آندے نے او بندہ بیمار ہو گیا، او بندہ بیمار ہو گیا، انہوں دل دا ٹیک ہویا، دل دا ٹیک ہویا اس بندے نو۔ اے حساب لالو سیال کوٹ تو نو ہیلی کپٹر تے لے کے آئے لاہور اندر او دی امیری دا اندازہ تو ایتھو ہی لا لیا اونے۔ اللہ برال جڑے ویلے انہوں سیال کوٹو چکیا گیا، انہوں سیال کوٹ تو لے اور لور نہیں پہنچے تے رستے چے موت دا پیغام آ گیا۔ اولاداں بھی رہ گئیاں اور دولتاں بھی رہ گئیاں اور پراڈواں بھی رہ گئیاں اور فیکٹریاں بھی رہ گئیاں اور ساریاں زمیناں بھی رہ گئیاں، سارا کچھ اوتھے دا اوتھے ہی رہ گیا۔ تے اے خالی ہاتھ لے کے اینو اپنا نہ گھر نصیب ہویا نہ زمین نصیب ہوئی ہے۔ موت دے ویلے ہواواں چوئی رب نے اپنے کول بلا لیا ہے۔ اے دی میت نو واپس لے کے کہہ جاندیاں وصیت کر کے گیا۔ اور جڑے مولوی صاحب مسجد چ جمعہ پڑھاندے نے نا، انہاں نو آکھیا جے میرا جنازہ بھی آپ پڑھان، جدوں مینوں نہلایا غسل کیتا، غسل کرایا جائے تے او کول کھڑے ہون، غسل مینوں آپ کران نیک نے، مولوی صاحب نیک نے، چلو کھڑے انہاں دے ہاتھ لگ جان تے میری بخشش ہو جائے۔ اللہ لوکو مولوی صاحب آندے نے جڑے ویلے میں گیا نا انہوں غسل دین واسطے غسل دین لگا میں اولاد دی گل تینوں دسنی چاہنا وا۔ اور جڑے ویلے غسل دین لگا آندے نے انہیں ایک سویٹر پایا ہویا سی جدی تقریباً 80,000 روپیہ قیمت سی، جدی انگلینڈ دا کوئی برینڈ سی، اور مہنگے برینڈ یوز کرنے والے گل سننا یار۔ اللہ انگلینڈ دا وہ عام کسے شاپنگ مال تو لب دئی نہیں اور کسے مال تو نہیں، یا اسلام آباد چو یا تیرے لاہور چو یا باہروں کی تو بڑے مالاں تو لبدا ہے۔ اللہ انہیں بڑا مہنگے برینڈ دا سویٹر پایا۔ مولوی صاحب آندے نے فرمایا دے 2 بیٹے سن، میں ایک بیٹے نو بلایا، میں کیا اے بچیا اے سویٹر میں تینوں لا دینا وا، تیرے باپ دی تیرے کو نشانی رہ جائے گی، تیرے بابا دی تیرے کو نشانی رہ جائے گی۔ اللہ او مولوی صاحب آندے نے اگو منڈا کی آندا بیٹا کی آندا، آندا مولوی جی تہاڈا دماغ تے ٹھیک ہے، والا کدی مردیاں دیاں لتھاں چیزاں بھی کدی کسے پائیاں نے۔ اوئے
جیڑا کچھ دیر پہلے باپ سی جیڑا کچھ دیر پہلے باپ سی انہوں سے باپ نو مردہ کہندہ پیا اسے باپ نو میت کہندہ پیا اسے باپ نو مردہ کہہ رہی ہے مولوی صاحب تیرے میری آنکھاں ڈول پئیاں میں کیا ہے او بے وفاوا تیرے باپ نے تیرے لئی کی نہیں کیتا اوے پراٹو بار تیری کھڑی ہے پروٹو کو تیرا نال کھڑا ہے قبلِ ماں دے پیٹ تو لے کے آئے ہیں آج اپنے باپ نو مردہ کہہ دیتا ہی اللہ لام دینے میں نو برین دی پرواہ تے کوئی نہیں سی میں انہوں پھاڑیا تے لا دیتا میں انہوں کٹیا لا دیتا جڑے ویلے کٹ کے لایا اور سوٹ دی واری آئی دوسرے بیٹے نو میں بلایا وہ بھی گولی کھڑا سی میں انہوں بھی آکھیا میں کیا ہویا کپڑے نے تیرے باپ دے اوے تیرے باپ دے کپڑے نے انہوں میں ٹھیک کر کے لا دینا نہ کوئی انہوں تکلیف ہوئے گی چلو اور کچھ نہیں تے نشانی ہوئی کول رکھ لے تے وہ بھی کہن لگا مولوی جی میں نو لوڑ کوئی نہیں اے مردہ ہو گئے اوے مردہ ہو گئے اے اولاد جنوں کدی ترلیل کر کے منگنے اے ہوئی اولاد تیرے صاحب بند تے اولاداں بند تیرے صاحب بند تے عزتاں بند تیرے صاحب بند تے ساریاں دولتاں دے دروازے بند اور تیرے صاحب بند تے دنیا بے وفا دنیا بے وفا ہو جاندی ہے اے بھی آندہ ہے مردہ ہے مولوی صاحب آندے نے میرا رونی نہ مکے میں روئی جاواں میں آکھاں کی کرنا ہے نو دولتاں دا اور کی کرنا ہے نو اولاداں دا جڑی پتہ نہیں وفا کرے کہ نہ کرے کائنات دے لوگوں وفا دی امید نہ رکھیا کرو اس واسطے قبر دی تیاری کرنا موت دی تیاری کرنا میں تیروں دسا جڑا بندہ نیک ہوندے نا نیک بندے نو اللہ پاک کی مقام دے دینے میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے جیڑا بندہ نیک ہوندے نا نیک بندے تے جدوں موت ہوندی ہے فرشتہ بڑے پیار نال دی روح قبض کر کے لے جاندا ہے روح قبض کر لے جاندی ہے جڑے ویلے انہوں دے گھر والے اٹھا لیندے نے اٹھا کے قبرستان والے جاندے نے انہوں لے کے جا رہے ہوندے نے تے او آندا اوے جلدی کرو اور جلدی کرو میری نماز لیٹ ہوندی ہے پئی میں نماز پڑھنا جانا وا اے اپنے آپ تے آندا رہندا سنائی کسے نو نہیں دیندا اینو جناب قبر چ اتاریا جاندا ہے اوے اونوں قبر چ انہوں قبر چی اتاریا جاندے قبر چی اتاریا جاندے جڑے ویلے دفنا دیتا جاندے دفنا دیتا جاندے لوگ ٹر جاندے نے لوگ ٹر جاندے نے اولاد ٹر گئی اور رشتہ دار ٹر گئے یار ساتھی قسم کھان والے وفا کرا گئے وہ بھی چھڑ کے ٹر جاندے نے اللہ اللہ جڑے ویلے نو دفنا دیتا گیا ہے نا اوہ ادھروں بڑے روشن چہریاں والے فرشتے آ جاندے نے آگے نو اٹھاندے نے پھر آندہ ہے اوہ میری انو انج لگ دیا جیویں انج سورج غروب ہو رہا ہے اے آندہ اوہ میں نماز پڑھنی جانا میں نماز پڑھنی جانا وا اللہ اللہ انو سوال کیتے جاندے نے اے دا سوال و جواب دا معاملہ شروع کیتا جاندہ ہے انو پوچھیا جاندہ من رب کا من دینوں کا انہوں پوچھیا جاندہ تیرا نبی کون ہے یہ سب جواب دیندہ جاندہ ہے میرا رب اللہ ہے میرا دین اسلام ہے اے میرے پیر نے میرے آقا محمد نے صلی اللہ علیہ وسلم اے جواب دیندہ ہے نا تے آسمان تو اللہ فرشتیاں نو بھیج دینے
فرشتیاں نو بھیجیا جاندا ہے جاؤ نا اینو لے جاؤ نا جنتی لباس بھیجیا جاندا ہے اینو لباس پوا دیو لباس پوا دتا جاندا ہے اللہ دی جنت وال او اے دے باغ اے دی قبر وال جنت دے باغ بنا دتے جاندے نے جنت دیاں کھڑکیاں کھول دتیاں جاندیاں نے ایک جناب فرشتے ہن اس بندے نال محبت پیار دیاں گلاں کردے نے کیونکہ اے بندہ کامیاب ہو گیا ہے اے دے نال گلاں کی کردے نے اوے اینو آندے نے ہن لاہوریا نوجوانو میں تانوں پیغام دین لگا اوے موبائل نو وقت دین والیا اوے اپنے کاروبار نو ٹائم دین والیا او دنیا دی ہر شے نو ٹائم دین والیا صرف ایک نماز قرآن تے ذکر نو ٹائم نہیں دیندا کیونکہ تو تے مصروف ہی بڑیا میں تینوں دساں اوے دے نال ان فرشتے گلاں کردے نے نو آندے نے یار تینوں کتوں پتہ لگا او تینوں کتوں پتہ لگا تیرا رب اللہ او تینوں کتوں پتہ لگا تیرا دین اسلام ہے او تینوں کتوں پتہ لگا تیرے آقا محمد نے صلی اللہ علیہ وسلم اگوں بول کے آندا فرشتیوں پچھن والیو مینوں رب دے قرآن کتاب چوں پتہ لگا ہے مینوں قرآن پاک چو پتہ لگ گیا کیونکہ میں رب دا قرآن پڑھدا سا میں رب دا قرآن پڑھیا کردا سا پڑھنا یار پڑھنا قرآن پڑھ میں ہر جمعے تینوں کہہ کے جانا یار قرآن پڑھیا کرنا قرآن پڑھیا کر بچ جائے گا اوے بچ جائے گا قبر دیاں سختیاں تو او بچ جائے گا رب دی عدالت چ سختیاں تو بچ جائے گا اللہ اگلی گل سننا ہونے آندہ فرشتیوں میری ایک خواہش ہے اوہی پوری کر دیو اوہی پوری کر دیو تے فرشتے آندے نے او کیڑی خواہش ہے او کیڑی خواہش جیڑی تو کرنی چاہنے آندہ اوہ میری اس گل نو میرے پچھلے ہم تک پہنچا دیو مینوں میرے رب نے کامیاب کر چھڑ کمال یار میں رحمان دی محبت تو صدقے جاواں میں او دے پیار تو قربان جاواں رب نے کڈا سونا پروٹوکول دے دیتا ہے میرے مالک نے کڈا سونا پروٹوکول دے چھڈیا ہے اے آندا فرشتیوں میری خاص نو پہنچاؤ نا میرے ماں باپ نو پہنچاؤ نا میرے بچیاں نو پہنچاؤ نا میرے دوستاں نو پہنچاؤ نا میرے رشتہ داراں نو پہنچاؤ نا کہ مینوں رب نے کامیاب کر چھڈیا ہے مینوں میرے رب نے کامیاب کر دیتا ہے فرشتے آندے نا نا سانو اس گل دی اجازت کوئی نہیں اس گل دی اجازت کوئی نہیں تے آسمان تو آواز آندی ہے فرمایا میرے فرشتیوں ایدہ بستر لاؤ نا تے عام بستر نہ لایا دے فرمایا جنت چو جنتی بستر لے جو او بچھا دیو نا اینو سلا دیو تبکیاں دے دے کے اینو سلا دیو ایک قبر دی پہلی رات لوکو پہلی شام نیک بندے نو پروٹوکول مل دے بیا نیک بندے نال سلوک محبتاں والا ہو رہا ہے اگلی گل سننا اللہ پاک آندے نے فرمایا اور میرے فرشتیوں میرے اس بندے نو جگایا جنا جویں پہلی رات دی دلہن ہوندی ہے نا او سو جائے اوے او سو جائے تے اونوں کوئی جگاندا نہیں اوے اونوں کوئی ہلاندا نہیں سارے آندے نے نو آواز نہ دے آ جے اے دے کمرے کول رولا نہ پایا جے آرام کر دیے بھئی جڑا بندہ نیک ہوندا ہے اللہ پاک آندے نے اوے دے کول شور نہ کریا جے اے دے کول رولا نہ پایا جے نو پیار نال سلا دیو اینو پیار نال سلا دیو لوگو سلا دیتا جاندے سلا دیتا جاندے لباس بھی جنتی بستر بھی جنتی انج کہہ لو نا اے جویں
ستا ہی رب دی جنت وچ انج کہہ لو نا اے ستا ہی رب دے مہمان خانے وچ انج کہہ لو نا رب دا میزبان تے رب دا مہمان ہے اللہ اللہ تے جام نے پہلی رات دی دلہن جدوں ستی ہووے اونوں جگاندا کوئی نہیں صرف او دا ایک پیارا جگاندا ہے جڑا او دا خاوند ہوندا ہے اوہی جگا سکدا ہے ایویں اللہ پاک آندے نے اینو سلا دیو اینو کوئی نہ جگاوے اینو جدوں جگاواں گا میں دا پیارا رحمان اینو آپ جگاواں گا جدوں اینو جگاواں گا میں اینو آپ جگاواں گا میں تے تو تک پڑھیا ہے میں تے اوے نمازیو مبارک ہوے تانوں اور قرآن پڑھن والیو مبارک ہوے تانوں اور قرآن پڑھان والیو مبارک ہوے تانوں اور دین دی خدمت کرن والیو اور دین واسطے نشر و اشاعت دا انتظام کرن والیو اور میرے پیغاماں نو اگے پہنچان دی کوشش کرن والیو کوئی انویسٹ کر دے کوئی محنت کر دے کوئی محبت کر دے کوئی دعاواں دے دے مبارکاں لے جو میں اپنی آخری گل کرنا جانا تے اپنی بات نو مکھانی جانا اور کائنات دے لوگو اے سارا کچھ پروٹوکول مل دے پہ انہاں نو جڑے دنیا تے صبر کر کر کے زندگی گزار دینے اور جڑے دنیا تے رب دی عبادت کر کر کے زندگی گزار دینے اے انہاں نو پروٹوکول مل دے پیا جڑے دنیا تے تھوڑے مال تے صبر کر کے صدمے برداشت کر کے غربتاں کٹ کے قرآن پڑھ کے پڑھا کے صبر کر کے زندگی گزار دینے اے انہاں نو پروٹوکول مل دے پیا کہ میرے رحمان دا وعدہ ہے میں کسے دی محنت ضائع نہیں کردا ایک آخری گل کرنی جانا قبر دی گل کرنی جانا ویکھنا اللہ پاک کتنا مقام دیندے نے قبر دی اللہ اللہ گل سنیا جے ذرا دمشق دا واقعہ شیخ عبد الرحمن الجفاظ رحمت اللہ علیہ بہت بڑے عالم ہوئے نے دمشق دے بہت بڑے عالم ہوئے نے اللہ ایک وقت ہو سی اے عبد الرحمن الجفاظ رحمت اللہ علیہ کدی وقت ہو سی کائنات دے لوگوں کدی ویلا ایسی قبرستان دی اندر قبراں کٹ دے سن لوکاں کول مزدوریاں لے کے قبر کٹیا کرتے سن محنتاں مزدوریاں عمر بڑی 40 45 50 سال عمر ہو چکی تھی اللہ اللہ ایک دن آپ بیان کر دینے ایک دن میں قبرستان اندر سا ایک بی بی آئی تے آ کے آندی ہے ایک قبر کڈن والے ایک قبر ہی کٹ دے ایک قبر کٹ دینا اے آندے نے میں قبر کھودی تھوڑا جہا وقت گزریا ایک جنازہ آ گیا جنازہ آیا جنازہ کسے بچے دا سی 15 16 سال دی عمر طالب علم سی کوئی او دا جنازہ سی تھوڑے جے لوگ سن نال کیونکہ غریباں دے جنازے سے تھوڑے ہی ہوندے نے اے رسم دنیا نا اے رسم دنیا نہ دنیا دولت دے متھے لگ دیئے مال دے متھے لگ دیئے ہائے صدقے جاواں تھوڑے جے لوگ دے جنازے دے نال اے جنابے والا جنازہ پڑھیا گیا اینو دفنان دا انتظام کیتا گیا اے دی میت نو اٹھا کے قبر دے کول لے آتا گیا اور جڑے ویلے قبر دے قریب لے آئے اے عبد الرحمن الجفاظ اے بندہ جو قبر چے اترے آئے کیونکہ اے تے دفنان دا انتظام کردہ سی قبر چے اتری آنے کیا لیاؤ لوگوں میت پھڑاؤ نا اے جناب اندر میں میت نو پکڑیا میت نو ہے جو قبر چے رکھیا تے ایک بچہ جیا سی نا 15 16 سال دا جوان لگا لو اے طالب علم جوان سی انو میں قبر چے رکھیا نا تے انجر رکھن دی دیرے میں ویکیا قبر تلیوں کھول گئی ہے
قبر کھل گئی تے میں وینا پیا مینوں انج لگدا جویں بڑا خوبصورت جہا کو باغ نظر آوندا پیا بڑا خوبصورت جہا سچا واقعہ کو قصہ کہانی نہیں سناندا پیا تینوں سچا واقعہ جا تحقیق کر لینا اللہ لا دمشق دے علماء نے روایت کیتا ہے اللہ اکبر آندا میں وینا پیا ایک باغ نظر آیا تے دو بندے آئے سواریاں تے سوار نے بڑے روشن چہرے نے انہاں اس میت نال لیا جرو اینو نال لیا سواری تے بٹھا کے چلے گئے میں اپنی زندگی چ پہلی بار ایویں دا منظر ویکھیا سی میں پہلی بار منظر ویکھیا تے میں بے ہوش ہو گیا بے ہوشی دا عالم چھا گیا لوکاں پانی دے چھٹے مارے مینوں جگا دیتا مینوں جگا کے پوچھیا کی گل کیونکہ ہور کسے نو پتہ ہی نہیں لگا کہ ویکھیا کی ہے میں ویکھیا کی ہے آندر میں لوکاں نوں دسیا میں اے معاملہ ویکھیا میں آ منظر ویکھے آئے اللہ لوکاں کیا تیرا وہم ہے اور لگدا ذہنی توازن کھو بیٹھا ہے اللہ اکبر و کائنات دے لوکو اے آدھا ویلا لنگ گیا ٹائم گزر گیا تھوڑا جہا عرصہ گزریا بی بی پھر آئی آگے آندی ایک قبر کڈنا ایک ہور قبر کڈنا آندا میں قبر کڈی جنازہ آیا جنازہ ایک نوجوان دا سی آندا میت نوں قبر تے رکھیا گیا میں قبر دی لاحب دے اندر کھڑا سا آندہ اسی طرح قبر کھلی تے اوئی دو بندے آئے نے روشن چہریاں والے بڑا پیارا جہا منظر باغ نظر آ رہا انہوں بھی نال لیا سواری تے بٹھایا تے لے کے چلے گئے میں بڑا حیران ہویا میں اس بی پی نو لبنا شروع کر دیتا میں پوچھانتے صحیح کیڑا ایسا عمل کر دے سن کیڑا ایسا عمل کر دے سن جدی وجہ تو رب نے اینا نو مقام دیتا ہے کہ دنیا والیاں نو بھی وکھا دیتا ہے کہ میں اینا دے استقبال ایویں کرنا وا اینا دے استقبال میں ایویں کرنا وا آندا میں بی بی نو لبنا شروع کیتا بی بی تک پہنچ گیا نہ کیا نہیں میری بہنا مینوں اے تے دسنا ہے کون سانی ایک دن تو پہلا بھی آئی سے آج بھی آئی ہے تے بی بی دیا چیخاں نکلیا بی بی آندی ہے وے قبراں کڈن والیا وے دہ قبرستان دیا قبراں کڈن والیا نہ پوچھ میرے کولو میں صدمیاں دی صدائیاں میں صدمیاں دی ستائی ہوئیاں نہ میرے کولو پوچھ میں بڑی تکلیف ہے میں صبر بھی بڑا کیتا ہویا کہہ لگا میں پوچھا بی بی دس دے صحیح کون سانی تے بی بی آندی ہے نا اے دووے میرے پتر سن ایک وڈا بیٹا جڑا آج فوت ہوئے تے ایک جڑا پہلو فوت ہویا سی میرا چھوٹا بچہ سی اللہ اللہ آمدے عبدالرحمن الجفاظ آمدے میں پوچھیا بی بی ہاتھ جوڑ کے تیرے کولوں پوچھنا چاہنا مینوں دس تے صحیح ہے عمل کیڑا کر دے سانی اینا تے میں بڑے مقام ویکھے نہیں اینا دا میں بڑا پروٹوکول ویکھے اینا دا میں بڑا استقبال ویکھے آئی مینوں دس دے صحیح نا تے بی بی آندی عمل کی کرنا ہے نا میرے پتراں نے کی عمل کرنا ہے انہیں کیا جڑا میرا چھوٹا بیٹا سی نا او مسجد مدرسے جا کے دین دا علم حاصل کرتا سی او قرآن پڑھتا سی ٹٹیاں صفاں تے بیٹھ کے او قرآن پڑھتا سی اللہ اللہ تے جڑا بڑا سی میرا بڑا میرا پتر سی او مزدوریاں کردا سی او مزدوریاں کر کے پیسے لیا کے میرے اس پتر تے خرچ کردا سی او دے خرچ کرن دی وجہ تو لوگ کائنات دے لوگو اے عبدالرحمن الجفاظ رحمت اللہ علیہ بیان کر دینے آندے نے ایک قرآن پڑھتا سی ایک حدیث پڑھتا سی تے دوجا سبحان اللہ لینی چاہواں گا دوجا دے تے خرچ کردا سی او دے پڑھن دی وجہ تو او دے خرچ کرن دی وجہ تو اللہ پاک نے انہاں دوواں دی قبر نو جنت دے باغ بنا چھڈیا اے
ہائے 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 اوے انہاں دوواں دے اس عمل دی وجہ تو ایک قرآن پڑھ دا اوے مبارک لے جو جڑے اپنے بچیاں نو قرآن پڑھاندے ہو یار ایتے ایک لمبی طویل لسٹ ہے جنہیں مولوی نے شاید ہی کو مولوی ایسا ہوئے جڑا پچھو سرمایہ دار ہوئے خدا دی قسم ماپیاں نے اوکے ویلے کٹ کٹ کے ماپیاں نے اوکے ویلے کٹ کٹ کے پتر پڑھا کے اور تینوں پیش کیتے تینوں قرآن سنان واسطے آئے میں رات سفر چے آ رہا سو میریاں چیخاں نکل گئی میں نو اپنا باپ یاد آ گیا او کائنات دے لوکو جا میرے نال مدرسیاں چے چرنا میں تینوں ایسے بچے بکھاواں جنہ دے کراں تے میں ویکھے جنہ دے کراں وچ کھانوں میں کچھ نہیں ہوندا انہاں اپنے پتراں نو مدرسیاں چے پایا ہوندا ہے انہاں اپنے بچیاں نو حدیث پڑھان واسطے وقف کیتا ہوندا ہے انہاں قرآن لئی وقف کیتا ہوندا ہے اوے نا گھبرایا کرو جڑے اپنے پتراں نو پڑھاندے ہو دین پڑھاندے ہو میرا ایمان ہے ماپیو تسی انہاں تے خرچ کردے ہو ایک وقت تو آئے گا دنیا تو جائے گا رب تیری قبر نو جنت دے باغاں چوں باغ بنا دے گا قبر دی تیاری کرنا جانا ہے اولاد نو پڑھا اور دین دا علم پڑھا انہاں تے انویسٹ کر انہاں تے خرچ کر دنیا دی ڈگری تے انویسٹ کرنا ہے نا قرآن دی ڈگری تے انویسٹ کر خدا دی قسم ہے رب تیرے استقبال دا انتظام کرے گا اللہ کو دعائے اللہ جو سنیا سنایا سانو ہر ٹیم ہر گناہ ہر نیکی تے ہر لمحے تے موت قبر نو ذہن چ رکھن دی یاد رکھن دی اللہ توفیق نصیب فرمائے آخر دعوانا